بھائی یہ اللہ والے لین بدل دے، اللہ والے میں طاقت ہے، مگر بھائی صاحب اس مسئلہ دے اندر بہت احتیاط کی ضرورت ہے۔ اس لین وچ چور زیادہ ہو گئے، 2 نمبر بابیاں دی اتنی کثرت ہے کہ وچوں 1 نمبر دی سیاح بڑی اوکھی ہو گئی۔ 2 نمبر بابیاں دی کثرت نے 1 نمبر بابیاں دی سیاح مشکل کر دیتی۔ اس واسطے اگر آپ کو بابا لبن دا شوق ہوئے تے کالی نہ کرے آجے، چھتی نہ کرے آجے، خدا را بابا لبن دی بھی چاسے کدی لب جائے گا نا، کوئی ڈھونڈتے رہو نا، جیڑا تسی یکدم کالے پہ جاندے ہوئے نہ پویا کرو، پھر تسی 2 نمبر سودا لے لیندے ہو تے تانوں پتہ لگدا کوئی وہ چنگے لین والے نے لا کے بری تلا چھڑ دے۔ سو بھائیو عزیزو، یہ مالک دی مہربانی ہوندی ہے تے کسے نو اپنے بابے دی پہچان کرائیں، اپنے ولی دی درویش دی پہچان کرائیں۔ میں تے آپ اس بات دا قائل ہاں، کئی باری شیئر بھی کیتا ہے سنگیاں نال، گورنمنٹ بازار بڑے کھلے بھی کریں گی، جتنے اگے چھاپے نے وہ لا چھڑ دینے، جتنے اگے تھڑے نے وہ پٹ چھڑ دینے، جتنا آگے کوئی اور آندے آ بھی نہیں صحیح، آ بھی نہیں صحیح، وہ لائی آندے نے۔ یہ جس لئے گورنمنٹ اپریشن مکال ایک اپریشن اور کرے کہ پورے پنجاب جتھے جتھے 2 نمبر باپے بیٹھے انہوں نے بھی ایویں چاہے جی، جتھو جتھو لبنے اوتھو اوتھو پھدن تے جادو ٹونے اسی کرنے آن تے اسی بندیاں دے جن کڑنے آن تے جن پینے آن تے اسی اینج کر دینے آن، یہ سارے آن کٹھیاں کر کے ایک بڑے سارے جہاز اچ پین اپریشن پورا کرنا تے جہاز کراچی تو 1/2 گھنٹہ پران چلائی جان سمندر ہے، جس لئے 1/2 گھنٹہ پورا چل جائے جہاز دیاں ساریاں کھڑکیاں کھول جو وچ بابا ہوگے وہ سارے باہر کر اے بھی یقین کرو مذہبی تجاوزات نے جڑیاں اہل سنت و جماعت دیاں دکانہ آگے ایمیں سجائی بیٹھے، اے سارے فراڈیے جے سارے 2 نمبر جے انہن میں چاہ کے سمندر تو پران سٹن تے اسی جناب پوری گورنمنٹ دا ہدیہ تشکر جناب مناوانگے، پیش کرانگے، راضی ہوانگے گورنمنٹ آف پاکستان تے کہ انہوں نے ساڑھی نہ 2 نمبر بابیاں تو جان چھڑائی۔ ہر گلی ہر محلے وچ ہر شہر ہر جگہ تے توان انہاں دی ایڈی کثرت نظر آئے گی، اور ساڈے بندے ایڈے بے وقوف نے۔ اس بابے کولوں بی اے دے رزلٹ دی دعا کرن گئے ہوں جڑا آپ میٹرک کی چفیل گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اس بابے کولوں شادی دی دعا کرن گئے ہوں جنہوں تائیں آپ نہیں ایک بی بی لبی، گل دی سمجھ آئی کو نہیں آئی گل؟ اس بابے کولوں پوچھتے نے میں مندری کیڑی پاواں جیڑی میرے حالات بدلے، ویندے نہیں بیس بابے 2 ہاتھاں تے پائے نے اجے ایندے تے نہیں بدلے، میں ایندے کولوں ایک لے کے کیویں بدل لے؟ وہ بابے جو 2 ہاتھاں تے پائے تے اجے تائیں حالات بدلے نہیں۔ وہ شدہ کدی کسی تو کوئی منگدا ہے، کدی کسی تو منگدا ہے، تسی اودے کولوں پوچھ کے کیویں حالات بدلے؟ پاجے فراڈیاں تو بچو، انہاں نہ ملو جڑے دل دی دنیا بدل گئے، جڑے کانٹا بدل کے دل وچ یار دے عشق دا بوٹا لا دین، انہاں نہ ملیا کرو جانے من۔ اے فلانا انج کر دیو جو فلانا چھڈو، دل دی دنیا بدلے تے یار نال کنٹیکٹ کر دے، جیڑا اللہ نال تے اللہ دے رسول نال تہاڈا کنیکشن کرے وہ بابا ہے۔ اور بابیاں کو کدی دنیا نہ منگیا کرو، دنیا اللہ کافران بھی دے چھڑتا ہے۔ اوہ دنیا تے اللہ کافران بھی دیتی ہے، بل گیٹس کافر ہے سارے ہیں تو بڑی دولت ہو دیکھو، ایلون مسک کافر ہے سر تو زیادہ دولت ان دیتی۔ میرے نبی فرماندے ہیں اگر اللہ دی بارگاہ وچ، میرے حضور فرماندے ہیں اگر اللہ دی نظر وچ دنیا دی وقعت مچھر دے پر دے برابر بھی ہوندی تھی اللہ کدی کافران ہوئے دنیا نہ دیندا۔
اللہ دی نظر اس دنیا دے مال دی کوئی وقت نہیں، اے تے اللہ کافران بھی دے چھڑدا ہے، بابیاں کولوں دل دا کنیکشن کروایا کر